بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ نالے میرے طرفوں سب نوں جیہڑا نا عید مبارک۔ اچھا، ماشاءاللہ، اج جمعہ ہے تے اج چاند رات ہے، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، تسی اج سبزیاں دے ریٹ سنو گے نا تے تسی حیران ہو جاؤ گے کہ سبزیاں دے کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ جیہڑی توری ہے نا، توری ہے، توری the rate ہیگا 100 روپے اج دھڑی، 100 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ جیہڑا ٹینڈا، کالا ٹینڈا، ایہہ 1000، 1200، 1000، 1200 روپے دھڑی پے رہیا۔ عربی اج 800 روپے دھڑی پے رہی، ٹھیک ہے نا؟ اگے انشاءاللہ تسی حیران ہو جاؤ گے تو اج بھنڈی جیہڑی نا، بھنڈی 200، جیہڑی چنگی بھنڈی اوہ 200 روپے، جیہڑی دوسری عام ہیگی بھنڈی اوہ 100 روپے دھڑی پے رہی ہے، ٹھیک ہے۔ اگے گھیا کدو ہے، حاجی صاحب، گھیا کدو کی ریٹ ہے؟ 300 روپے، 300 روپے دھڑی۔ کل 600، 500، 600 سی۔ کل بھنڈی جیہڑی ہیگی سی، اوہ 600 تے 700 ہیگی سی۔ اج بھنڈی 200 تے 150، 100 روپے ایہو پے رہیا۔ یعنی کہ کنا فرق پیا ہے۔ مرچاں جیہڑیاں چنگیاں، ودھیا مرچاں ہن نا، اوہ 500 روپے پے رہیاں، جیہڑیاں ہولیاں تھوڑیاں جیہاں ہن، اوہ 400، 350 مرچاں پے رہیاں۔ کریلیاں the rate کوئی؟ لالا، کریلے کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی کریلے، ٹھیک ہے نا؟ کریلے 300، کل 500 روپے دھڑی سی۔ لالا، کی ریٹ پالک ہے؟ 200 روپے دھڑی، 200 روپے دھڑی پالک، ٹھیک ہے جی، پالک 200 روپے دھڑی۔ توریاں دا اگے تہانوں دس دتا کہ توری جیہڑی نا، چنگی جیہڑی توری نا، ستھری توری، اوہدا ریٹ ہے اج 200 روپے، 100 روپے دھڑی۔ تے 50 روپے دھڑی پے رہی ہے، 50 روپے دھڑی پے رہی ہے اور 200 روپے دھڑی پے رہی ہے۔ لالا، دیسی کی ریٹ ہے؟ دیسی 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی۔ تے بھنڈی؟ بھنڈی 150۔ بھنڈی 800 روپے دھڑی۔ صحیح دس۔ صحیح دس رہیا میں۔ اوہدی قبر وچ جانا کہ اپنی قبر وچ جانا؟ بھنڈی کوئی 100 روپیہ نہیں لجا رہیا، اوہ وی پئی ویکھ۔ اچھا، تے فیر ایہہ کیویں 1000 ویچدا پیا؟ ایہہ تاں پہلے دس۔ ایہہ وی پئیاں نیں، اوویں ہی ویکھ۔ فیر صحیح ریٹ دس دے بھئی صحیح ریٹ آ۔ میں 600 ویچنے پئے۔ ایہہ ویکھ، گل ہوئی نا۔ لے، اج کی توں اج گھیا دا؟ اج میرے خیال نال ایہہ تاں 50، 100 وکدا پیا دھڑی۔ اج مفتی وی دین نوں تیار ہے۔ اگے چنگا دھنیا جیہڑا نا، چنگا دھنیا اوہ 400 روپے دھڑی۔ تے جیہڑا ماڑا تھوڑا جیہا 250 وی ملدا پیا اور 300 وی ملدا پیا۔ میں کہندا ونڈ چھڈ غریباں نوں، رائتا ہی بنا لین گے، رائتا ہی بنا لین گے۔ اچھا جی، اج ٹماٹراں the rate ویکھو کہ ٹماٹراں دے ریٹ کی ٹوکے ماردے نیں، ٹھیک ہے نا؟ باقی تے سارے آ گئے نیں تھلے، لیکن ٹماٹراں والیاں نوں ویکھیے کہ ٹماٹراں۔ السلام علیکم جی سر، کی ریٹ شیٹ اج ٹماٹر؟ اور توں ریٹ لسٹ دے حساب نال دینے نیں؟ نہیں دیویں گا؟ 40 روپے کلو، 200 روپے دھڑی۔ دیویں گا؟ کدی ہو ہی نہیں سکدا۔ اوہدے تے 100، 150 آیا ہویا۔ اچھا، میری گل سن، 150 وی وکدے پئے۔ کیہڑے؟ ایہہ ہی وکدے پئے۔ چاچو۔ ایہہ وکدے پئے جیہڑے ایہہ پئے۔ ہاں، دکھا کیہڑا مال ہے؟ دکھا، دکھا، دکھا۔ لو جی، سپیشل مال لین گیا ہے۔ ایہہ لے۔ نہیں، ایہہ اوہی نیں۔ یار، کڈے سوہنے لگدے نیں۔ کی سوہنے؟ تے جے سدھے کریے تے کنج لگدے نیں۔ اک بندے دا پتہ ہوندا ہے بندے چ کنیاں بیماریاں۔ بندے چ بیماریاں۔ ماشاءاللہ جی، مصالحے تقریباً اوہ ریٹ ہے۔ مصالحہ کوئی وی نہیں ودھیا۔ 500 ادرک ہے، اوہ 250 روپیہ جیہڑا ہے نا تھوم ہے، چائنا تھوم ہے۔ مصالحہ کوئی وی نہیں ودھیا، ٹھیک ہے نا؟ ہاں، مرچاں دا اک صرف 50 روپے دا فرق ہے۔ کھیرا کی ریٹ ہے؟ ہیں؟ شملہ مرچ؟ ہولی بھاری 400، لیکن جیہڑی چنگی ہے نا، اوہ وی اج 500، 600 روپے وکدی پئی، کل 1000، 1200 ہیگی سی۔ ٹھیک ہے نا؟ اج کی ریٹ لایا مرچاں دا؟ 400، بریک 350 اج۔ بازار الٹ ہو گیا۔ ڈاؤن ہو گیا۔ جیہڑا پیاز ہے، پیاز چنگا 200 روپے، لیکن جیہڑا دوسرا ہے نا، اوہ 175 روپے جیہڑا پیاز ہے نا، اوہ وی۔ ہاں، آلوآں the rate اج بڑا ہویا، 400 روپے دھڑی دے رہے۔ آلو 400، 350، 400، 350، آلوآں the rate ودھیا۔ ٹماٹراں دا تقریباً اوہی ریٹ چلدا پیا، ٹماٹراں دا کوئی ایڈا فرق نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ ریٹ ہے 400 دھڑی۔ توری، توری 150 دی دھڑی۔ 150، 150۔ بھنڈی 300 دی دھڑی۔ بھنڈی تاں اج 200 تے 150 وکدی پئی۔ 200، 150 وکن ڈئی۔ پھلیاں؟ 300 دس رہے ہیں، 200، 150۔ ہاں، 300 کہو گے تو پھر آئے گا۔ پھر آئے گا 200۔ پھلی، دیسی پھلی؟ دیسی 600 دی دھڑی، 700۔ شملہ مرچ؟ شملہ مرچ 500۔ تے عید کر کے آ کے ٹماٹراں تے بہہ جانا۔ 200 روپے دھڑی جی، 200 روپے دھڑی۔ کل گوشت ایتھے ہی پکاواں گے انشاءاللہ۔ حاج صاحب، فارمی کی ریٹ ہے پھلی؟ 500۔ فارمی 500 ہے پھلی۔ اگے گوبھی دا وی پتہ کریے کہ گوبھی دا اج کی ریٹ ہے۔ اج تاں صرف تہانوں اسی دکھا رہے ہاں۔ اج مندے نیں تھوڑے۔ اج مندے ہیں؟ اج بھئی گاہک خوش ہیگا، اج گاہک خوش ہیگا کہ بھائی مندے ہیں سر۔ ٹھیک ہے نا؟ اللہ، کی ریٹ ہے؟ 500 روپے نیمبو آئی، 500 روپے، لیکن 400 وی دے رہے، 350 وی نیمبو دے رہے۔ جیہڑا چنگا نیمبو ہے نا، اوندا ریٹ 500 روپے۔ ستھرا نیمبو۔ چٹے ٹینڈے؟ ٹینڈے بڑے مندے ہو گئے۔ اوہ تے چھڈ کے تے بھنڈی نال کی ہویا؟ ٹینڈیاں دے چھ تورے رکھ لئے نیں، پھس گئے آں۔ دو تورے میں چکائے نیں، 1000 1000 روپے گھاٹے دے۔ نہیں تے بھنڈی نال تے، اوہ تے ٹینڈے نوں چھڈ دیو۔ بھنڈی دی نہیں دسدا پیا گل۔ بھنڈی دا وی برج الٹ گیا بھاجی، 250 روپے تے۔ اج ہن 200 تے آ گئے جے نا؟ ہیں؟ نہیں، نہیں تاں 900، 800، 1000، انج ہے۔ ہاں، موج کراؤ۔ ہاں جی، اج ویکھو جی، جیہڑی ہے نا گوبھی، گوبھی the rate ویکھ لو کہ 200 روپے دھڑی آ گیا۔ تے بھنڈی والے تاں اج وچارے سر سٹ کے بیٹھے ہوئے۔ 150، 200، 150، 200۔ ادرک 500 روپے کلو۔ ایہہ تاں روٹین نال وکدا پیا نا 500۔ اوہو ہی نا، کوئی مہنگا تاں نہیں نا ہویا؟ مہنگا ہو گیا ہے۔ نہیں، مہنگا کتھے ہویا ہے؟ کل وی 500، اج وی 500 ہی ہے۔ کی ریٹ نیں؟ ٹینڈیاں بھائی 250 روپے دیاں 5 کلو جیہڑیاں کل ایہو ہی کل 600 آئیاں، ایہو ہی کل 600 آئیاں، ہیں؟ تے ٹینڈے، ٹینڈے؟ ٹینڈے 1000 روپے دھڑی۔ ٹینڈے، بس ٹینڈے مہنگے نیں، ٹینڈے جیہڑے نا اوہ مہنگے نیں۔ باقی جیہڑیاں نا سبزیاں، اوہ تقریباً ساریاں جیہڑیاں نا، ساریاں ہی تھلے آئیاں۔ جی، سودے اوتھے ہی ہن کہ ودھے ہن؟ اوتھے ہی ہن۔ ہاں، بالکل اوہی ہے، 250، 200، 250، 200۔ او میں لے جی، ایہہ تھوڑی جیہی بھنڈی، تھوڑی جیہی وڈی بھنڈی ہے، 100 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ حالانکہ 200، 150۔ ہیں؟ نہیں، اوہ تاں 200 وکدی پئی ہے، تے جیہڑی ہے نا تھوڑی جیہی ماڑی۔ تندرستی دے رب۔ تسی سبزیاں اج ویکھو، سودے تاں اسی تقریباً ساریاں چیزاں دے پچھ لئے۔ لے، سناؤ، بس اج کی ریٹ کس چیز دا ودھ ہے؟ صرف آلو دا۔ ہاں، بھنڈی والے آئی صحیح بس جی۔ بھنڈی والے میں کہنا بھئی اج جیہڑا نا۔ چلو جی، چلو جی۔ نہیں تاں بھاجی، ایہہ بھنڈی والے کدی گل نہیں سندے ہوندے۔ 100 روپے دھڑی۔ ایہہ میاں چنوں دی بھنڈی 100 دی دھڑی۔ 100 دی اک دھڑی میاں چنوں۔ سن لو، اج واجاں مار رہے نیں۔ کی وجہ کی ہے کہ کل لوکاں نے گوشت کھانا ہے۔ آلو جیہڑا نا، آلو صرف آلو the rate جیہڑا نا، آلو the rate ودھیا ہے۔ اوہ 400، 350، 400، 350، کل 250 سی۔ اج ایندا ریٹ جیہڑا نا، آلو the rate ودھیا۔ چودھری، نواں آلو کی ریٹ پا رہے ہیں؟ 350۔ تے پرانا وی ایہو ہی ہے، پرانا وی 350، 400 اج پیندے پئے، اج زیادہ 400 منگدے پئے۔ باقی اج جیہڑا نا سبزیاں، بہت سبزیاں ماشاءاللہ۔ بریک سیویاں والے، بریک سیویاں والے بھائی اوئے۔ بریک سیویاں رعایت ہو گئی نیں بھائی اوئے، بریک سیویاں رعایت ہو گئی نیں بھائی اوئے۔ مرچاں دی گل کر رہے نیں، بریک سیویاں۔ سیویاں، سیویاں، سیویاں۔ ویکھو تسی آلوآں تے رش ویکھو کہ آلوآں تے کنا۔ اج تسی عوام دا حالات ویکھو کہ ماشاءاللہ عوام کنی اج نکلی ہے۔ یقین جانو انج لگدا جیویں پورا لاہور نہیں الٹ پیا، پورا لاہور منڈی وچ ہی آ گیا۔ ہاں جی، یقین جانو، اینج کدی زندگی چ ماحول ویکھیا ہی نہیں، کدی عوام ایویں آئی ہووے۔ لیکن گل پتہ ہے کہ سبزی نہیں بس خرید لے، خرید۔ بھائی نے سبزی والیاں the total موت ہے، مرچاں، دھنیا، پودینہ، لکڑ گاجر، سوم، ادرک تے پیاز وکنا۔ بس بالکل ایویں گل اے۔ سبزی جیہڑی اے، کسے نے سمجھ لو ڈنگراں واسطے وی نہیں جانی۔ بالکل ایویں گل اے۔ کتے نہیں جانی۔ لالا، 100 روپے دھڑی گھیا نہیں وکن ڈیا، 100 کریلے نہیں وکن ڈئے، 100 بھنڈی نہیں وکن ڈئی، کسے نے کی جانا تے کی ویچنا؟ کی ویچنا اے؟ بالکل گل ٹھیک کیتی اے۔ حالات خراب ہوئے پئے نیں۔ ٹھیک ہو گیا انشاءاللہ۔ ہن ایہناں وچاریاں کم توں کم چاند رات توں، عید توں بعد آون گے، یعنی کہ کل عید اے، پر اک دو دن نہیں سدھے ہون گے، گل حقیقت اے۔ ہاں، باقی عوام تہانوں اسی دکھا رہے آں کہ عوام توبہ، اج تاں انج عوام اے نا۔ اج سارے موٹے نیں، دیہاڑیاں وڈیاں۔ ہاں، دیہاڑیاں وڈیاں نیں۔ تسی ویکھی جاؤ، توڑو توڑ ویکھو عوام، جیویں پورا لاہور ایتھے الٹے۔ 50,000 روپیہ لے کے آئی چلیا۔ ٹھیک اے، اچھی گل اے۔ ایہہ بندہ کل 70 گھٹایا جے، اج 85 لئی۔ بھائی، چوری تاں نہیں نا کردا پیا، حق حلال دی کماندا پیا، بس۔ نہیں جی، بڑی محنت کر کے کماونا، اچھی گل اے، بہت زبردست، بہت اچھی گل۔ آ عید دیاں پیکنگاں کردے وی عوام ہووے، ہاں، تورے۔ گھر جان واسطے۔ ایہہ ویکھو جی، جنہاں نے گھر جانا نا۔